أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ سارے حضرات مل کے بلند آواز نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ محبت نال، جوش نال، جذبات نال میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس دے اتے درود و سلام دا نظرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ کیڈا سونا نام محمد دا، اس نام تو قائم جہان ہے، اس نام تو شانہ سب بڑیاں، اس سب شانہ دی شان ہے۔ اس نام تو توبہ آدم دی تھئی ہائی مشکل آسان ہے، جدے نام وچ امیر اے برکتہ ہومن ہوسی اس دی کتنی شان ہے۔ جندہ لقب فاروق اعظم ہے، ہر بزم دے وچ ذیشان ہے، جائے دین تو گھر قربان کیتے اس مرد دا نا عثمان ہے۔ اساں حبدار شریفاں دے صدیق دا بہوں احسان ہے، جیڑا نام علی تو سڑدا ہے ساڈی سمجھ دے وچ شیطان ہے۔ اللہ رب العالمین دی حمد و ثنا اس دے پیارے محبوب آقا دو عالم نور مجسم حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ وبارک وسلم دی ذات بابرکات دے اتے درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد دعائے خلاق دو عالم رب العالمین ساڈا مل بیٹھنا، انتظامیہ دا انتظام کرنا، سامعین دا سننا، منتظمین دا انتظام اور محتمم دا اہتمام کرنا، اللہ اپنی بارگاہ دے وچ قبول فرما کے رب العالمین ساریانوں دارین دی سعادت عطا فرمائے۔ قابل قدر بھائی اور دوستو، ایک مختصر شبہ دا ازالہ پھر اس تو بعد اپنی گفتگو۔ علامہ صاحب نے بڑی اچھی گفتگو فرمائی، کچھ ذہنہ دے وچ ایک گل دی غلط فہمی پیدا ہوئی کہ علامہ صاحب تعظیمی سجدے دی اجازت دے گئے۔ ایسا نہیں، تعظیمی سجدہ ہوئے انہوں حرام علامہ صاحب نے دسیا کہ وہ حرام ہے، اور تعبدی سجدہ ہوئے، عبادت دا سجدہ ہوئے، عبادت دے لائق سمجھ کے سجدہ کیتا جائے تے او شرک ہے۔ اس واسطے کوئی بندہ اس غلط فہمی اس نہ جائے کہ انہوں نے سجدے دی اجازت دیتی ہے، سجدے دے بارے انہوں نے نرمی اور لچک اختیار کیتی ہے، نہیں۔ اور سجدہ اگر جائز ہوندہ میرے آقا علیہ السلام دی بارگاہ دے وچ غلام موجود ہیں، غلامہ دی موجودگی دے وچ ایک اٹھ آیا دوڑدا دوڑدا آ کے میرے آقا علیہ السلام دے قدمال جھکیا، جھک کے گوڑے زمین تے ٹیکے،
پچھلے پیر زمین تے لائے، اپنا سر میرے آقا علیہ السلام دے قدماں دے وچ رکھیا، پیشانی ٹیکی اور واپس گیا۔ آقا کریم علیہ السلام دے غلاموں نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جانور بھی تانوں سجدہ کر دیں۔ کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اے جانور تانوں سجدہ کر دیں، اور جانور اتے غیر شعور نے، انہاں دے کول تے شعور نہیں، عقل نہیں، انہاں دے کول سمجھ نہیں۔ یا رسول اللہ، او بے شعورے تانوں سجدہ کرن، اسی اپنی آنکھاں دے سامنے تواڈیاں عظمتاں، تواڈیاں شاناں نوں ویکھیے، اور اسی اتنے تواڈے جذبات رکھدے ہویاں، اسی تواڈے قدماں تو قربان ہون دا بھی جذبہ رکھدے ہویاں، کیا ساڈا حق ڈیر نہیں بندا کہ اسی سجدہ کریے تانوں؟ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا، لوگو سجدہ صرف اللہ رب العالمین نو، سجدہ صرف اس واحد لا شریک نو ہے۔ فرمایا ہاں، اگر میں سجدے دی اجازت دیندہ تو میں عورت نو آخدہ کہ اپنے مرد نو سجدہ کر دی، عورت نو حکم ہوندہ کہ اپنے مرد نو سجدہ کرے، اور اللہ رب العالمین نے چونکہ اپنی ذات تو بعد عورت دے واسطے او دے خامد نو مجازی خدا دی حیثیت عطا کر فرمائیے، فرمایا اتھے بھی سجدے دی اجازت نہیں دیتی، تو سجدہ صرف اور صرف اللہ رب العالمین دی ذات نو ہے، باقی جتنی بھی کوئی شان دا مالک ہے انہوں سجدہ نہیں، او دی تعظیم ضرور ہے لیکن سجدہ نہیں۔ اللہ رب العالمین دے قرآن دے وچو ایک آیت کریمہ پڑھن دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر رب العالمین نے خوشی کرن دا، خوشی مناون دا حکم فرمایا، اور انشاءاللہ العزیز بات ہی تو شروع کرنی ہے کہ میلاد پاک دے اتے اور محفل ذکر دے اتے مصطفیٰ کریم علیہ السلام دے ذکر خیر دی محفل دے اتے درود دی محفل ہوئے، ذکر خیر دی محفل ہوئے، معجزات دے ذکر دی محفل ہوئے، کمالات دے ذکر دی محفل ہوئے، او دے اتے خرچ کیتا جاندہ، ساؤنڈ دے اتے بھی خرچ ہے، بتیاں بھی لائیاں جاندی ہیں، اور تانوں پتہ ہے کہ ٹینٹ دا بھی آج خرچہ نہیں بھریا جاندہ، ڈیر سارے اخراجات ہیں، اس سارے اخراجات کیا ضائع جاندے فضول ہیں، گناہ ہیں، یا انہاں دی کی حیثیت ہے؟ یہ جو خرچ کیتا جاندہ ہے، کیا آقا علیہ السلام آپ دے کسے غلام نے یہ کیتا ہے؟ اس بات دی تھوڑی دی وضاحت کرنی ہے، اور پہلے گفتگو شروع کرنی ہے محفل دے حوالے نال کہ محفل پاک اسی مناندے ہیں، محفل کیندی سنت ہے، اور انشاءاللہ العزیز ایک فرمائش ہے وہ بھی وچے ہی پوری کرنی ہے، اور اسے فرمائش تو رزلٹ انشاءاللہ اخذ کرنا ہے۔ بھئی جنہ جانا ہے، اگے فضل صاحب بھی تانوں اجازت دیتی ہے تے میں بھی تانوں کھلی چھٹی دے رہا ہوں، فری ہینڈ دے رہا ہوں، تسی بھی جا سکتے ہو جنہ جانا ہے، تے جنہ بانا ہے وہ مہربانی کر کے محفل دا ماحول تے خراب نہ کرو، اٹھن بیٹھن تے ادھے ادھے ہون تے ایک دوے نال گلاں لگن، ایسا یہ ماحول محفل دا نہیں ہونا چاہیے، محفل پاک دے وچ ثواب دے واسطے آیا ہے، اور تو صرف اگر نواز نو یا سکلین نو یا چاچے ریاض نو منہ وکھاون آیا تے وہ منہ تے انہاں تیرا ویکھ لیا ہے، تے جے اگر آیا ہے مصطفیٰ کریم علیہ السلام دی ذکر واسطے، مصطفیٰ دا ذکر سنن واسطے، اے نہ ویکھ کے ذکر کرن والا کون ہے، اے ویکھ کے ذکر کیندا ہے۔ بس ادب و احترام دا خیال رکھ دے ہویا، بادب ہو کے بیٹھ اور اللہ رب العالمین دے محبوب علیہ السلام دی عظمت اور ذکر نو سن۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں، اللہ رب العزت وحدہ لا شریک نے قرآن پاک دے اندر اس محفل دا ذکر کیتا جڑی اللہ نے خود منائی۔ میں اپنے موضوع والی آیت کریمہ جڑی خطبے دے اندر پڑھی ہے وہ دے الباد دے وچ آواں گا،
اور یہ اسے دی کڑی سمجھ دے ہویا اللہ رب العالمین نے سب تو پہلا جلسہ محفل جڑی منائی او ہائی توحید دی جے دے وچ رب العالمین نے ساریاں روحاں نو کٹھیاں کیتا اجے تک زمین دے اتے انسان نو بھیجیا نہیں اجے تک روحاں نو صرف بنایا ہے مالک کائنات نے ساریاں روحاں نو کٹھیاں کیتا جنہاں نے دنیا دے اتے آکے کفر کرنا آئی شرک کرنا آئی منافقت کرنی آئی یہودی بننا آئی عیسائی بننا آئی اور مسلمان ہونا آئی مومن ہونا آئی سچا پکا کامل ایمان والا ہونا آئی ولی ہونا آئی تمام دے تمام اور نبی ہونا آئی ساریاں دے سارے اللہ نے ساریاں نو اس محفل دے وچ بلا کے ساریاں دے سامنے اپنی گفتگو فرمائی خطاب فرمایا اور فرمایا الستو بربکم کیا میں تو آڈا رب ہاں کہ نہیں ساریاں نے بیک زبان ہو کے اللہ رب العالمین دی بارگاہ دے وچ عرض کیتی قالو بلا مالک کیوں نہیں تو ہی ساڈا رب ہے توجہ ہے بھئی مالک تو ہی ساڈا رب ہے اللہ رب العالمین نے کچھ گفتگو مزید فرمائی کہ تانوں دنیا تے بھیجنا ہے دنیا تے جا کے تسی بھول نہ جاؤ کل قیامت والے دن تواڈے کولوں پوچھنا ہے کہ تساں میرے نال وعدہ کیتا اور دنیا دے وچ آ کے انہوں بھول گئے دنیا دے رنگینیاں دے وچ پہ گئے قیامت والے دن تسی کوئی عذر پیش نہ کر سکو اس واسطے اج تواڈے کولوں اقرار کروایا جا رہا ہے تواڈے کولوں اج پوچھیا جا رہا ہے کہ میرے سوا کوئی اور بھی تواڈا رب ہے تسی سارے آکھ رہے ہو کہ رب العالمین تو ہی ساڈا رب ہے امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں محفل برخاست ہو گئی محفل ختم ہو گئی دوسری محفل شروع ہوئی اللہ رب العالمین نے دوسری محفل دا اہتمام کیتا اور دوسری محفل دے وچ مالک کائنات نے جو گفتگو فرمائی اور دوسری محفل یہ بھی یاد رکھو کہ ان دے وچ صدیہ کینو پہلی یہ سارے آ گئے کافر مشرک منافق یہودی عیسائی مسلمان سارے دے سارے لیکن دوسری محفل اللہ رب العالمین نے فرمایا کہ سارے پاکاں دے سردار آؤ پاکاں دے سردار آؤ جنہاں نو نبوت دا تاج عطا کرنا ہے او آؤ مالک کائنات نے نبیاں دیاں روحاں نو کٹھا کیتا اور نبیاں دیاں روحاں نو کٹھا کر کے مالک کائنات انہاں دے سامنے گفتگو فرمائے خطبہ ارشاد فرمایا وہ خطبہ کی سی اللہ قرآن ارشاد فرماندہ ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اور یاد کرو جدوں اللہ رب العالمین نے وعدہ پکا لیا نبیان دے کولوں لما آتیتکم من کتاب و حکمت فرمایا اے نبیو توانو دنیا تے بھیجنا ہے توانو نبی بنا کے بھیجنا ہے اور توانو نبوت دا تاج دے کے حکمت عطا کر کے کتاباں عطا کر کے دنیا دے وچ بھیجنا ہے لوگاں دی رہنمائی دے واسطے ثم جاءکم رسول پھر اس تو بعد ثم بات ختم ہوئی پہلے والا سلسلہ ختم ہویا اس تو بعد اگلا سلسلہ شروع ہویا اگلی بات شروع ہوئی فرمایا تواڈے ساریاں تو بعد ثم پھر جاءکم رسول آئے گا ایک عظیم رسول تمہارے پاس آئے گا ایک عظیم رسول تمہارے پاس اتھے رک کے ایک بات کرنا چاہنا مسلمہ کذاب تو لے کے آج دے مرزا قادیان تک تمام دے تمام کمینے
انہاں بے حیاواں نو قرآن پڑھن تو بعد بھی اتنی تے حیا نہیں آئی کہ اللہ فرما رہا ہے ثم جاءکم رسول، رسولہ اللہ پہلے سلسلہ ہو جائے گا منقطع، آخری رسول میرا آئے گا جڑا ساریاں تو عظیم ہوئے گا، وہ ہوئے گا آخری رسول، اس تو بعد اور رسول کوئی نہیں۔ تے انہاں کمینیاں نو اپنا وچ رسولان دے نام فٹ کرن دی کیویں جرت ہوئی، کیویں انہاں نو اجازت ہوئی؟ اور میں اس بے وقوف تو میں پوچھنا چاہنا جیڑا ایسے کمینے دے منن والیاں دے نال کدی بہ کے روٹیاں کھاوے، کدی بہ کے انہاں دے نال کم کار کرے، کدی انہاں دے نال سلام دعا رکھے، او بے وقوف اور کمینہ انہاں کمینیاں دے نال دا بن جاندا ہے۔ کیوں؟ من تشبہ بقوم فہو منہم، جیڑا کسے دی مشابہت کرے، کسے دے نال ٹرے، او اسے ورگا ہو گیا، اسے قوم دے وچوں ہو گیا۔ کچھ تے غیرت کرنی چاہی دیئے۔ ایک کمینہ آکھے میں آخری رسول تو بعد اور رسول نو مندہ، میں محمد نو آخری رسول نہیں مندہ، میرا نبی قادیان والا ہے، اس کمینے کتے دے نال بے کے کھاندیاں تینو شرم نہیں ہوتی؟ ساڑھا ہر وقت ہے جی بس جی روزی دا معاملہ ہے جی، بس جی دوستی ہے جی، بس جی ماحول ہے جی، اس قسم دا ہمسائے ہیں جی۔ تیرا ہمسایہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دا غلاموں، میرے محبوب علیہ السلام دا ہمسایہ ہے ابو جہل۔ ابو جہل دے نال کدی 10 میرے مصطفیٰ نے کوئی لچک والا رویہ رکھیا ہوئے؟ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، جیڑا میرے نبی نو آخری نبی نہیں مندہ، اس دے نال تیرا ایمان والے کوئی تعلق نہیں ہونا چاہی دا، تیرا کوئی تعلق اس دے نال، کوئی رابطہ اس دے نال، کوئی لین دین اس دے نال۔ او جی اخلاق بڑے چنگن، اخلاق بڑے چنگن، اخلاق چنگن تے تینوں چنگا ہونا چاہی دا، تینوں انہاں دی نقل نہیں اتارنی چاہی دی، انہاں دے نال نہیں رلنا چاہی دا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، اللہ رب العالمین نے فرمایا ثم جاءکم رسول، پھر آئے گا میرا رسول تمہارے پاس۔ نبیوں رب العالمین تاکید فرما رہے ہیں، آئے گا میرا رسول، عظیم رسول، عظمتوں والا رسول، شان والا رسول، اور عزت والا رسول، کمال والا رسول، اور ایسا رسول جو سارے رسولوں کا سردار، سارے نبیوں کا سردار، اور مدینے کا تاجدار، اللہ رب العالمین کا محبوب، وہ ایسا رسول آئے گا کہ جو سارے رسولوں کے بعد میں آئے گا۔ اور فرمایا مصدق لما معکم، وہ تصدیق کرے گا اے نبیو جو تم لے کر دنیا میں گئے ہوگے، اس کی وہ تصدیق کرے گا، کہے گا کہ موسیٰ بھی کلیم، اور اس کے پاس جو کتاب ہے وہ بھی سچی، جو موسیٰ لے کر آئے وہ سچی، جو لوگوں نے بنا ڈالی وہ سچی نہیں ہے، جو موسیٰ لے کر آئے وہ سچی، جو عیسیٰ لے کر آئے وہ سچی، جو عیسیٰ کے ان ماننے والوں نے، جو بعد میں آنے والوں نے، وہ منافقوں نے، جو یہودیوں نے، جو عیسائیوں نے بعد میں بنا ڈالی وہ سچی نہیں ہے، جو عیسیٰ لے کر آئے وہ سچی، جو داؤد پر اتری وہ سچی، جو اس کے بعد آنے والوں نے اس کو رد و بدل کر دیا وہ سچی نہیں، جو رب نے نازل فرمائی داؤد پر وہ سچی کتاب۔ اللہ رب العالمین کا محبوب ان کی سچائی بیان کرے گا، ان پر مہر لگائے گا، تو آقا دو عالم صلی اللہ علیہ وسلم کے غلاموں مالک کائنات نے ارشاد فرمایا نبیوں تمہارا حق بنتا ہے تم میرے ساتھ وعدہ کرو۔ کیا رب العالمین؟ وعدہ یہ کرو کہ جب وہ میرا رسول آ جائے تمہاری تصدیق کرتا ہو، تمہارے ساتھ جو اترا اس کی تصدیق کرتا ہو۔ فرمایا اپنا اس وقت تم نے وہ دین اور کلمہ چھوڑ کر اپنی امت کو بھی تعلیم کرنی ہے کہ وہ بھی میرے اس رسول کا کلمہ پڑھیں، وہ بھی میرے اس عظیم رسول کا کلمہ پڑھیں۔ لَتُؤْمِنُنَّ بِهِ، تم ضرور لام تاکید کے لیے ہے۔ عربی سمجھنے والوں کو یہ لطیف نکتہ سمجھ آ گیا ہوگا کہ لَتُؤْمِنُنَّ بِهِ، جو اللہ رب العالمین نے فرمایا تم ضرور اس کا کلمہ پڑھنا۔
وَلَا تَنْصُرُنَّ، اور تم اس کی مدد بھی کرنا، اس کا دین پھیلانے میں اس کی مدد بھی کرنا۔ اور فرمایا قَالَ أَأَقْرَرْتُمْ، کیا نبیو تم وعدہ کرتے ہو؟ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي، اور اس بات پر تم مجھے یقین دہانی کرواتے ہو کہ ہم ضرور اس تیرے نبی کی مدد کریں گے، اس تیرے نبی کا کلمہ پڑھیں گے، اس تیرے نبی کے ساتھ ہو جائیں گے، اس کے پیچھے ہم کھڑے ہوں گے، وہ آگے ہوگا، وہ ہمارا سردار ہوگا، ہم اس کے امتی ہوں گے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کے غلاموں، رب العالمین یہ فرما رہا ہے، اور آگے سے انبیاء کرام کی ارواح نے جو جواب دیا، قالو اقررنا، سارے بولے یا اللہ ہم اقرار کرتے ہیں، ہم وعدہ کرتے ہیں۔ قال فاشہدوا، رب العالمین نے فرمایا تم ایک دوسرے کے گواہ ہو جاؤ، وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ، اور میں بھی تمہارے ساتھ گواہوں میں شامل ہوں۔ اس بات کی گواہی کہ وہ رسول آئے گا اور تم سارے اس کے غلام بنو گے، تم سارے اس کا کلمہ پڑھو گے، تم سارے اس کے مرید ہوگے، وہ تمہارا پیر ہوگا۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں، اللہ رب العالمین نے اے جلسہ، اے محفل سجا کے میرے مصطفیٰ کریم علیہ السلام دیاں عزتاں بھی بلند کیتا ہے۔ آج دے اس کائنات دے وچ شرک اور بدعت دا فتوہ لاون والا دے منہ تے اُتے بھی تھپڑ مارے ہے، فرمایا خبردار اگر شرک ہوندا تے میں ہی نہ مناندا۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں، او کیتا ہویا وعدہ اللہ رب العزت وحدہ لا شریک نے اپنے انبیاء نو دنیا تے بھیجیا، دنیا تے تشریف لے آئے، اوندے رہے آقا دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تو پہلے آمن والے سارے انبیاء کرام اپنی اپنی اولاد نو، اپنی اپنی امت نو، توجہ ہے بھی تھک تو نہیں گئے، میں نے پتا ہے تسی جڑی اڑی کے جو بہرحال تھوڑی دیر تو بعد انشاءاللہ اپنی اپنی اولادوں نو، اپنے اپنی امتاں نو اللہ تعالیٰ دے نبی یہ تلقین کر دے رہے کہ جدوں او رسول آ جائے، جدوں او عظیم رسول آ جائے، اس دا نام محمد ہوئے گا، کئیاں نے اس دا نام احمد دسیا، کئیاں نے اس دا نام محمد دسیا، کئیاں نے اس دا نام ماہی دسیا، کئیاں نے اس دا نام رؤوف الرحیم دسیا، کئیاں نے اللہ رب العالمین دے اس نبی دا نام آقا علیہ السلام دا کوئی نام دسیا، کئیاں نے کوئی نام دسیا۔ فرمایا جدو او رسول آ جائے ادو اس دا اے امتیو، اے اولادو کلمہ پڑھنا ہے، اسے رسول دا کلمہ پڑھ کے تاں تساں میرے اولاد اپنے ہر دور دا نبی اپنی اولاد نو تلقین کر رہے ہیں، امت نو تلقین کر رہے ہیں، جدو اس دا کلمہ پڑھو گے، جدو او تواڈے کول آ جائے او دا کلمہ پڑھو گے تاں کامیاب ہو گے۔ جڑی بھائی نے گل کیتی تو یاد رسی، اللہ رب العالمین نے اپنے انبیاء دی زبانی میرے مصطفیٰ کریم علیہ السلام دی تعریف کروائی، میرے مصطفیٰ کریم علیہ السلام دا ذکر کروایا، حتیٰ کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کعبۃ اللہ تعمیر فرمایا، تعمیر کر کے اس نو چیک کیتا، چیک کرن تو بعد جدو مکمل عمارت ہو گئی، کمرہ تیار ہو گیا، ادو اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں اے پیغام آیا کہ جدو کام ہو جاوے پورا ادو مزدور منگدہ مزدوری، ابراہیم
تو کام کر دیتا ہے اپنا مکمل، ہن مزدوری مانگ، مزدوری مانگ۔ انداز اگرچہ بالکل سادہ، بالکل سادہ، لیکن امید ہے تو سمجھ ہوندی ہوئے گی۔ ہن مزدوری مانگ، اللہ رب العالمین دا خلیل مزدوری مانگ رہے ہے، ذبیح اللہ نال آمین آخ رہے ہے، تے مزدوری کی منگی جا رہی ہے، ربنا وابعث فیہم رسولا، یا اللہ او عظیم رسول جس دا یوم میثاق نو ساڈے کولو وعدہ لے آئی، یا اللہ جے اگر مزدوری دینا ہی چاہنا ہے تے مالک میری اولاد دے وچوں او سانو نبی عطا فرما دے، یا اللہ سانو وہ نبی عطا فرما دے، یتلو علیہم آیاتکا، جڑا تلاوت کرے تیریاں آیتاں انہاں دے کول، وَيُزَكِّيهِمْ انہاں نو پاک کرے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ انہاں نو کتاب بھی سکھاوے اور حکمت بھی عطا کرے۔ اللہ رب العالمین جے مزدوری دینا ہی چاہنا ہے، اس کعبے دی مزدوری ایو بندی ہے، مالک و نبی سانو عطا فرما دے، او نبی ساڈی اولاد چو کر دے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، اسے واسطے اللہ رب العزت وحدہ لا شریک دے پیارے محبوب علیہ السلام دی آمد تو پہلے ہی میرے مصطفیٰ کریم علیہ السلام دے چرچے کائنات دے اندر عام رہے۔ حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام آپ بھی اتنے عظیم، اتنے کمالات دے باوجود جدوں لوگاں نے آپ متوجہ ہو کے آپ والے پاسے تعظیم دا مزید ایک شوق بدایا اور اتنے قریب ہو گئے اور ویکھن لگ پے کہ اکھاں جڑیاں نہ ہون اونوں اے ہاتھ پھیرے تے اونوں اکھاں آ جاندیاں، اونوں اکھاں دے وچ نور آ جاندا ہے اور کوڑ والا مریض ٹھیک ہو جاندا ہے، مردے نو ٹھوکر مارے مردہ زندہ ہو جاندا ہے۔ اے کوئی اللہ رب العالمین دی کوئی عام نہیں بلکہ کوئی خاص ہستی ہے، اور اللہ رب العالمین دے پیارے حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام اس وقت لوگاں دے وچ اعلان کر رہے ہیں، لوگو میں ایک ایسے نبی دا تانوں پتہ دینا اور اے تلقین کرنا، تاکید کرنا کہ جدوں او آ جائے او دا کلمہ تسی پڑھنا ہے، میں او وعدہ نبھا رہا ہوں، تسی او دا کلمہ پڑھنا ہے، جیڑا آئے گا میرے تو بعد جس دا نام ہوئے گا احمد، حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام اپنے پیارے محبوب علیہ السلام دا نام احمد بتا رہے ہیں۔ اللہ قرآن ارشاد فرما رہا ہے کہ عیسیٰ روح اللہ علیہ السلام اپنی قوم دے وچ کھڑے ہو کے اعلان فرما رہے ہیں کہ اے بنی اسرائیل والو، میرے تو بعد ایک نبی آئے گا جس دا نام احمد ہوئے گا، تسی سارے اس دا کلمہ پڑھنا ہے، جس نو بھی او مل جائے اس دی سعادت ہوئے گی۔ اور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، قوم فوراً چونک گئی، قوم فوراً ایک لرز گئی، آکھن لگی اے عیسیٰ تساں مردے زندہ کرو، تساں اکھاں عطا کرو، تساں بیماراں نو شفا دیو، تساں جو گھر رکھ کے آویے او بھی دسو، جو کھا کے آویے او بھی دسو، کیا او نبی تواڈے نال وی وعدہ عظمت آلہ ہوئے گا؟ حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام آپ فرماون لگے، فرمایا میری قوم سن لو، اس نبی اور میرا مقابلہ کر دے ہو، میرے کو لو پوچھ دے ہو کیا تواڈے نالوں بھی وعد عظمت آلہ ہے؟ فرمایا خبردار، اگر مجھے وہ نبی مل جائے اور مجھے اس کے پاؤں سے لگنے والے جوتے کے تسمے کھولنے کی بھی سعادت نصیب ہو جائے، میں سمجھوں گا مجھے بہت بڑی سعادت مل گئی ہے۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاموں، اللہ دے پیارے محبوب علیہ السلام دے چرچے پہلے نبی کر دے آئے، تائیں ایک ایسا بندہ جس دا نام طبا حمیری ہے، طبا حمیری ہے، او بادشاہ وقت دنیا دے اتے بادشاہی کرن دا ارادہ دا بنے آئے، دنیا دے چکر لاون دا ارادہ بنے آئے، دنیا دے وچ اس نو اپنی ڈاک بٹھاون دا ارادہ بنے آئے، چلے آؤ
چلیا اپنے علاقے دے وچوں چل کے او دے نال 1,35,000 سواریاں دے اتے سوار فوج موجود ہے جس دے نال پیدل چلن والے 1,13,000 فوجی اس دے نال پیدل چلن والے موجود نے اتنی بڑی فوج نو لے کے چلیا اتنے دا سازو سامان لے کے چلیا کس واسطے پوری دنیا دا چکر لگانا ہے پوری دنیا دے اتے اپنا آپ منوانا ہے میں بھی بادشاہ ہوں اللہ رب العالمین دے پیارے محبوب علیہ السلام دے غلاموں اپنے علاقے دے وچوں چلدا آیا اس مقام دے اتے جتھے کعبۃ اللہ موجود ہے لوگ کعبے دے طواف کر دینے لوگ او دے وال کوئی توجہ نہیں کر دے لوگاں نے او دے جدوں توجہ کوئی نہ کیتی اس نے اے سوچیا انہاں لوگاں نوں پتہ کوئی نہیں میرے نال اتنی وڈی فوج ہے انہاں میری تعظیم واسطے سر نہیں جھکائے انہاں میری تعظیم نہیں کیتے انہاں میرے اگے سلوٹ تے سلام دے ہاتھ بلند نہیں کیتے میں انہاں نوں سزا دیواں گا انہاں نوں سخت سزا دیواں گا انہاں نوں قتل کر دیواں گا اور دے دل دے اندر خیال پیدا ہویا کہ جس ایک مکان دیاں سائیڈاں دے اتے اے چکر لگا دے نے اس مکان نو میں گرا دیواں گا کعبۃ اللہ نو گرا دیواں گا توجہ ہے بھی تواڈی تسی اس اور دے وچ مست ہو کے سہن جوے ہے تواڈی مہربانی آکھن لگا کعبۃ اللہ نو میں گرا دینا ہے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں کعبۃ اللہ نو گراون دا دا ارادہ بن گیا او دے دل دے وچ ارادہ پیدا ہویا میں انہاں لوگاں نو سزا دینی ہے انہاں نو قتل کر دینا ہے اے کعبۃ اللہ نو گرا دینا ہے او دے دل دے وچ خیال پیدا ہون دی دیر سی اللہ رب العالمین نے او دے اتے مصیبت مسلط کر دیتی مصیبت انج مسلط کی تھی او دے سر دے اندر تکلیف شروع ہوئی جدوں سر دے وچ تکلیف شروع ہوئی میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں سر دے وچ تکلیف شروع ہوئی اتنی شدید تکلیف ہے حکیماں نو بلایا جڑے اپنے نال موجود نے طبیباں نو بلایا نجومیاں نو بلایا اور سارے دانشوراں نو بلا کے مشورے کیتے یارو میری بیماری دا کوئی حل کڈو میری بیماری دا کوئی علاج کرو وزیر نو بلا کے آکھن لگا میری بس ہو گئی ہے انج طرح ہن نڈالے تے مرن دے قریب ہو گیا ہے آکھن لگا میری بس ہو گئی ہن میرے تو کم جھل گیا ہے میں ہن ادا انج ہی لگدا ہے جویں میرے آخری ساہ نے آخری میریاں چند گھڑیاں نے تے وزیر نو آکھن لگا کوئی ہو سکدی تے چارہ لا لے توجہ کوئی ہو سکدی تے چارہ لا لے وزیر نے ایک دانشور جڑا کہ اسے مجمع دے وچ موجود آئی انہوں بلایا کھن لگا کوئی تیرے کولو لگدا ہے تے چارہ لا لے ہون ساڈا بادشاہ جڑا ارادہ لے کے نکلے اسی ہون ساڈے ہتھاں دے وچ جاندا ہے ہون اے دے بارے کوئی سوچ لو آکھن لگا کہ مینوں اگر بادشاہ علیحدگی دے وچ میرے سوالاں دا جواب دے لوے تے میں دا علاج کر دینا اگر علیحدگی دے وچ میرے سوالاں دا جواب دے لوے میں دا علاج کراں گا بادشاہ میرے سوالاں دا جواب دے وے میں دا علاج کرنا میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں بادشاہ نے آکھیا میں ٹھیک ہے تیرے سوالاں دا جواب دینا جو پوچھنا ہے میں سچی سچی دسن نو تیار ہوں میری بیماری دا علاج ہو جائے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں بادشاہ نو انہیں علیحدہ ایک جھونپڑے دے اندر ایک مکان دے اندر کمرے دے اندر بلا لیا بادشاہ تے او دانشور دوویں ایک کمرے دے اندر موجود نے دروازے بند نے اس دانشور نے پوچھیا سوال کرنے شروع کیتے تیری بیماری کدوں شروع ہوئی تو کیویں بیمار ہویا تینوں کیڑا کیڑا علاج تو کیتا ہے کیندے کولو علاج کروایا انہیں دسدا گیا آخر کار انہیں آکھیا اتنا تے مینوں دس جدوں تینوں بیماری شروع ہوئی اس تو پہلے تو کوئی ارادہ کیتا ہوئے او ارادہ مینوں دس دے میں تے تیرا علاج ہو سکتا ہے
آکھن لگا میں ارادہ دس دے میں تیرا علاج ہو سکتا ہے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلام و بادشاہ نے آخر کار او ارادہ ظاہروں نو کرنا پہ او دی مجبوری بن گئی، او دی جان تے بنی ہوئی ہے۔ اگر ارادہ دستا نہیں علاج نہیں ہوندہ تے علاج نہیں ہوندہ تے ان مرن دے وقت قریب آ گیا ہے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلام و دانشور نے پوچھا او ارادہ کیڑا ہے جیڑا تو کیتا ہے تے اس تو بعد بیماری شروع ہوئی ہے؟ آکھن لگا اے علاقے والیاں تینوں پتہ ہے کہ میرا استقبال نہیں کیتا، میری تعظیم تے عزت کرن واسطے میرے اگے سر نہیں جھکائے، مینوں انہاں نے کچھ سمجھے آئی نہیں، بڑے انہاں دے وچ بڑی آکڑ تے بڑا انہاں دے وچ غرور ہے، اور اس واسطے میں انہاں دے واسطے اے دل دے وچ ارادہ کیتا ہے جڑے میرے اگے انہاں نوں پتہ نہیں کہ میں کیڈا وڈا بادشاہ ہاں، جڑا میرے اگے جھکیا نہیں میں انہوں دنیا تے رہن دا حق ہی نہیں دینا۔ توجہ کرو، میں دنیا تے انہوں رہن دا حق ہی نہیں دینا۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں تے نالی میں اے ارادہ کیتا ہے جس مکان دا جس کمرے دا انہاں نوں بڑا غرور ہے او کمرہ ہی انہاں دے کولوں ڈھا کے کھو لینا ہے، اے کمرہ ہی ختم کر دینا ہے تاکہ انہاں دے غرور ٹوٹ جان۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں دانشور آکھن لگا بادشاہ تینوں پتہ نہیں ہے مکان کیڑا ہے تے اے لوگاں نوں غرور کیڑی شے دا ہے؟ آکھن لگا مینوں پتہ نہیں۔ آکھن لگا دانشور نے آکھیا کہ اے مکان تینوں پتہ ہے او مکان جڑا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بنایا سی، اور اس نوں کعبۃ اللہ آکھیا جاندا ہے۔ لوگ ادا طواف کردے نے، لوگ اس دے اگے آ کے سجدے کردے نے، رب العالمین دی بارگاہ دے وچ اس دا بڑا مقام ہے۔ اے بادشاہ تو اے بڑا غلط ارادہ کیتا ہے تے تینوں پتہ ہے انہاں لوگاں نوں غرور کیڑی شے دا ہے؟ انہاں نوں غرور اے وے اے اوہی مقام ہے، اوہی شہر ہے جس شہر دے وچ اللہ دا آخری نبی ایتھے آ کے پیدا ہوئے گا، ایتھے پیدا ہوئے گا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں نالی دانشور آکھن لگا اے او شہر ہے جتھوں او نبی آخر الزمان جتھے اپنی زندگی دا 50 سال دا عرصہ 53 سال دا عرصہ گزارے گا، اور پھر اس تو بعد انہیں ہجرت کر کے اگلے شہر نو چلے جانا ہے۔ او اگلا شہر آئے گا، اس اگلے شہر دے وچ چلے جانا ہے۔ انہاں لوگاں اس دانشور نے جدوں یہ گلاں دسیاں انہیں آکھیا میں توبہ کرنا وا، میں کعبے دے رب دے اُتے ایمان وی لے آنا وا، میں توبہ کرنا وا کہ میں اے ارادہ چھوڑ دیتا ہے، ارادہ چھوڑ دیتا ہوں، نال کعبۃ اللہ دے واسطے غلاف سوا کے کعبے دے اُتے پا دیتا ہے۔ انہاں دے قتل دا ارادہ بھی چھوڑے آؤ، کعبۃ اللہ نو گراون دا ارادہ بھی چھوڑے آئے۔ جدوں اے چھوڑے آئے اللہ رب العالمین نے صحت عطا فرما چھوڑی ہے تے زندگی بھی عطا فرما چھوڑی، او دی بیماری تے تکلیف دور ہو گئی۔ کچھ عرصہ اتھے رہ کے اتھو دے علاقے والیاں نو سہولیات دے کے بادشاہ تو باہو میری اگے چل پیا ہے۔ اگے چل دیاں سامنے او دے چلن دے نال جتھے او دی منزل آئی، جتھے انہیں رکنا سی او سامنے شہر انہوں یسرب آخیا جاندہ ہے۔ او تھوڑی جی آبادی ہے، کھجوراں چند لگی ہوئی ہیں، تھوڑی جی آبادی ہے۔ اس یسرب دے وچ جدوں پہنچیا اوتھے اس دانشور نے آخیا بادشاہ اے او مقام ہے جتھے آخر الزمان نبی ہجرت کر کے آئے گا، اور او آخری نبی جتھے ہجرت بھی کر کے آئے گا، جتھے آ کے اس نے اپنی زندگی دے اس دنیا دی زہری زندگی دے آخری دن تک رہنا ہے، اور پھر ایتھے ہی او دا مدفن بننا ہے، ایتھے ہی او دا روزہ ہوئے گا جڑا قیامت تک لوگاں دی توجہ دا مرکز ہوئے گا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں بادشاہ نے کی کیتا، بادشاہ نے اس مقام دے ہوتے معارج النبوت دے اندر ملا معین وائز کشفی رحمت اللہ علیہ دی روایت دے مطابق آپ نے اتھے 4000 گھر تعمیر کروائے۔ کتنے؟ 4000 مکان تعمیر کروائے، اور اپنی فوج دے وچوں، اپنے اس گروہ جتھے دے وچوں، اپنے طائفے دے وچوں 4000 بندیانوں جڑے سیانے تے دانشور تے عقل مند تے ذہین تے عقیل سن، انہاں نوں اتھے رہائش پذیر کیتا۔
उत्थे उन्हां नूं रिहाइश दित्ती, नाल उन्हां दियां शादियां कीतियां। 4000 कनीज़ां उन्हां नूं दित्तियां जिहड़ियां अपने नाल मौजूद सन। उन्हां 4000 कनीज़ां और उन्हां 4000 दानिशवरां नूं उत्थे आबाद करके बादशाह ने कुछ अरसा उत्थे गुजारिया और लोगों दे कोलों, दानिशवरां दे कोलों, सियाणियां दे कोलों सुनदा रहा कि वो नबी दी तारीफ कीए, उस नबी दा मकाम कीए, उस नबी दी इज्जत कीए, उस नबी दा मर्तबा कीए। सुनदा रहा, दिल दे विच मुस्तफा दी अजमत बैठदी गई, दिल दे विच मुस्तफा करीम अलैहिस्सलाम दे मिलन दी तड़प वधदी गई और प्यार वधदा गया, जज्बात उरूज ते हुंदे गए। जदों जज्बात उरूज दे होए उदों आखण लगा कि यारो मैं तुहाडे नाल एक मशवरा करना है, ये दसो क्या वो नबी मेरी जिंदगी दे विच मैनू मिल सकता है? आखण लगे ये तो असी यकीन नाल नहीं आख सकते। आखण लगा फिर इस तरह है कि मैं एक लिखना रुका, एक लिखना खत, ओ खत ओ मैं तुहानू देना, जेड़े उत्थे आबाद जेड़े जिन्हां नू कीता उन्हां नू इकट्ठियां करके आखदा पे, ओ तुहानू देना है। उस खत नू तुसी महफूज रखना है। मेरी जिंदगी दे विच आ जाए तो बड़ी मेरी खुश नसीबी, अगर मेरी जिंदगी च ना आए, तुहाडी जिंदगी च ना आए, तुसी अपनी औलादां दे विचों जिन्हों सियाणा ते जिन्हों अमानतदार महसूस करो, एक खत ओनू देना है। ओनू दे के ये आखना है, ये उहदे नाल इकरार करना है, उहदे नाल उहदे कोल पक्का वादा लेना है कि एक खत अगर तेरी जिंदगी दे विच ओ नबी आखिर ज़मान आ जाए तो ओनू पेश करना है। अगर उस जिंदगी दे विच ना आवे, ओ अगे ताकीद करे अपनी औलादां नू, ओ अगे करन, ओ अगे करन। जदों नबी आ जाए ये मेरा खत जरूर उस तक पहुंचना चाहिए। मेरे मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों, बादशाह वक्त ने खत लिखिया है। खत लिख दे की पे लिखदा है, इला मुहम्मदिन इब्न अब्दिल्लाह मिन तुब्बाइन हुमैर। ए मेरा एक खत तुब्बा हुमैरी दी तरफों मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम वाल मैं खत पे लिखना वा, और ये भी पे लिखना वा कि इस खत दे सलाम दुआ तो बाद मैं ये लिखदा पिया वा, ए अल्लाह दे प्यारे ते आखिरी नबी, ए सारे नबियां दे सरदार नबी, मेरा मैं तुहाडा मुतक़िद होया, मैं तुहाडे बारे सुनिया ते मैं तुहाडे उत्ते अकीदत ते मुहब्बत दे नाल मैं तुहाडे उत्ते ईमान ले आया। अजे तुहाडी आमद दा वेला नहीं होया, मैं पहले ईमान लेके आ गया। मेरा ईमान कबूल कर लेना, मेरा ईमान कबूल कर लेना, और मेरा सलाम भी कबूल कर लेना, मेरा इस्लाम भी कबूल कर लेना, मेरा सलाम भी कबूल कर लेना। और मैं इस वास्ते हुण तुहाडी बारगाह दे विच इल्तिजा लिख रहा हूं, कल क़यामत वाले दिन मैनू भूल न जाना। सोनिया जदों अपने उम्मतियों दी सिफात करो, उन्हां जदों साबिकीन दी, जदों आखिरीन दी सिफात करो, उदों अव्वलीन नूं भी भूलना नहीं, अव्वलीन दी भी सिफात करनी है। सोनिया तेरे ते पहले ईमान लियावण वालियां विचों तेरी आमद तो पहले मैं तो बाहू मेरी हूं। आका मेरा इस इस्लाम नूं भी कबूल कर ले, सोनिया मेरा सलाम भी कबूल कर ले। इनू लिखिया ते फकत वसलाम करके उत्ते मोहर लगा के उस खत नू कीता है बंद, बंद करके उन्हों गुलाम नू उसनू अपने वजीर नू अपने उस दानिश्वर नू पकड़ा दिता। जदों दानिश्वर नू पकड़ाया है वो तो बाहुमैरी कुछ अरसा उत्थे रहा, उत्थे लोगों की हर सहूलत मुहैया की, लोगों नू खाने पानी की हर सहूलत मुहैया करके फिर अगे चला गया। अगे चलदियां चलदियां वापस चलदियां चलदियां दुनिया का
چکر لگا دیاں اس انڈیا جڑا اج موجود ہے جنوں بھارت آکھیا جاندا ہے ہندوستان دی سرزمین تے پہنچیا ایتھے رب العالمین دا پیغام آ گیا ایتھے اس نے دائی اجل نو لبیک آکھ دیتا ایتھے دی وفات ہو گئی امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں او خط چلدا رہیا خط حضرت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نام جڑا خط لکھے ہویا سی او خط چلدیاں اولاداں در اولاداں چلدا آخر کار اس بندے دے کول آیا جس دا نام حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ اس بندے دے کول جدوں خط آیا انہیں ایک بندے نو او پکڑا دیتا جڑا کہ دیہات دے اندر رمانا لائے کہ شہر دے وچ ایک خط گم نہ ہو جائے انہوں پکڑایا جدا نام ابو یالا ہے ابو یالا نو خط پکڑا دیتا ہے جدوں میرے مصطفیٰ کریم علیہ السلام دی آمد ہوئی ہے آکے اٹھنی چل دی مدینے دے اندر داخل ہون لگی ہے ہر غلام دا اے ارادہ ہے ہر غلام دی اے خواہش ہے کہ مصطفیٰ میرے مہمان بن جان میرا گھر بھی سمر جائے میرے مہمان بن جان میرا گھر سمر جائے ایک پھیرا تے میرا مصطفیٰ میرے گھر دے اندر پا جائے میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں میرے آقا علیہ السلام دی اٹھنی دی مہار لوگ آکے پکڑن دے کوشش کر دینے میرے مصطفیٰ فرما دینے انہوں چھوڑ دیو انہوں پتہ ہے میں کتھے جا کے بیٹھنا ہے اے اللہ رب العالمین دی طرفوں جان دیئے کہ میں کتھے جا کے بیٹھنا ہے او میرے مصطفیٰ دے غلاموں کتنا بڑا بدبخت ہے او انسان جڑا اس اٹھنی دی غیب دانی نو تے مندہ ہے میرے مصطفیٰ دے غیب دا انکار کردہ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں اٹھنی چل دی میرے مصطفیٰ کریم علیہ السلام دی سواری چل دی آخر پہنچی اس مقام دے ہوتے جتھے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا گھر قریب ہے اس گھر دے قریب بہ گئی میرے آقا علیہ السلام دا سامان اتار کے ابو ایوب انصاری اپنے گھر لے گیا میرے آقا علیہ السلام دی بارگاہ دے لوگوں نے غلامہ نے عرض کی تے سونے سامان تے ابو ایوب لے گیا سنیا تھوڑی دیر ساڑھے وال انجے ہی آ جاؤ اسی تانوں اے نہیں آکھ دے کہ تسی ہمیشہ ساڑھے کول پر تھوڑی دیر واسطے دے ساڑھے گھر آ جاؤ میرے آقا علیہ السلام نے فرمایا میرا جتھے سامان پہنچے آئے میں بھی اتھے جانا ہے میرے غلاموں تسا بھی اتھے آ جایا دے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام جدو ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ نے گھر پہنچے لوگ جوک در جوک انفرادی طور تے بھی گروہاں دے طور تے بھی آنا شروع ہو گئے آکے حاضری دا شرف حاصل کر رہے ہیں او بندے نو پتا چلے آؤ جیڑا کہ خط لے کے جیڑا کہ دیہات دے اندر چلا گیا سی انہوں میں پتا چلے آ کہ مدینے دے وچ ایک نواں مہمان آیا ہے لوگ سارے تیاریاں کر کے جا رہے ہیں میں بھی جاواں او خط دی گل انہیں اتنے تے یاد ہے کہ مدینے دے وچ ایک بندے نے ہونا ہجرت کر کے ایک خط او دے نام دا ہے انہوں دینا ہے آکھن لگا پہلے بھی تے لوگ امیر کبیر بھی ہوندے راندے نے ایمیں طرح دا ہو سکتا ہے کوئی او بھی طرح امیر کبیر ہوئے تو دے بھی میں چلو جا کے ہور نہیں تے ملاقات کر لما دے ہویا او نبی تے پھر انہوں میں ایک خط بھی دے دے مانگا خط نو بنیا بن کے لپیٹ کے پھر اندر والی جیب دے اندر پا لیا اندر والی جیب دے وچ پا کے اتے کپڑا لپیٹ لیا کپڑا لپیٹ کے پھر چل پیا اپنے گھروں چلیا چلدا مدینے دی سرزمین تے آیا مدینے دے وچ پہنچیا مدینے دیاں گلیاں دے وچ چلدا آیا آخرکار ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے پہنچیا دروازے تے پہنچ کے رش بڑا ہے بھیڑ بڑی ہے دروازے دے وچ کھڑا ہو گیا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم ایک طرح اس ابو یالا ول ویکھ کے میرے آقا علیہ السلام مسکرائے فرما دینے انت ابی یالا او شخص تیرا نام ابی یالا تے نہیں تیرا نام ابو یالا تے نہیں یکدم چونک گئے گھبرا گئے کہ علاقے دے وچ بھی عام بندہ میں کو نہیں جاندا تے یہ نواں آون والا مہمان مینوں میرے نام نال پہ پکاردا تے چہرہ بھی انج دا نہیں بھی کوئی جادوگراں والا ہوئے بھی جڑا کسی ذریعے نال تحقیق کر لی ہو کسی ذریعے نال پڑتال کر لی ہو اس کے دے کول
اے دا نام فلانا ہے کسے کو پوچھ لیا ہو چہرہ بھی یہ جا نہیں حضرت ابو یعلا رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں گھبرا گیا میرے تے پیران تلو زمین نکل گئی میرا نام انہوں کنے دا سڑیا ہے میں فوراً ہی جواب دیتا ہاں نعم انا ابی یعلا میں ابی یعلا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں آقا علیہ السلام نے فرمایا جے تو ابو یعلا تے میرا خط تے دے جڑا میرے بھائی نے لکھ کے تینوں دیتا سے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ آمد مصطفیٰ جے توں ابو یعلا تے پھر میرا خط دے اے تے کتاب ہی میرا خط دے اور پریشان ہو گیا کہ میں خط نو لپیٹ کے پھر اس نو بنیا بن کے پھر اس نو میں اندر لی جیب وچ پایا پھر اتے چادر لئی پھر چادر لپیٹی اتنے پردیاں دے وچ او خط میرے کول موجود ہے کسے دی جرت نہیں کہ اسے عام نو پتہ لگ جاوے اے عام نہیں اے ہو سکتا ہے اوہی ہے کہ جس دے نام دا خط میرے کول موجود ہے اس نے انج طرح جیب وچوں خط کڈیا تے انج آقا علیہ السلام دی بارگاہ پیش کیتا میرے آقا کریم علیہ السلام نے خط نو کھولیا تے انہوں چوم لیا چوم کے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم فرماندے مرحباً یا اخی سہلے او خوش آمدید میں تینوں قبول کیتا اے میرے نیک بھائی میں تینوں قبول کیتا امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں اس خط نو پڑھیا گیا میرے آقا علیہ السلام پڑھ دے جاندے نال چم دے جاندے نال مسکران دے جاندے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے اس خط نو پڑھیا او دی تاریخ نو ویکھیا تے جدوں میرے مصطفیٰ مدینہ پہنچے اور جدوں خط میرے مصطفیٰ کریم علیہ السلام کو پہنچیا ادوں جیڑی تاریخ دے اتے لکھی سی اس دے نال حساب لگایا گیا پورا 1000 سال دا عرصہ گزریا سی 1000 سال پہلے میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا غلام میرے آقا علیہ السلام دی بارگاہ دے وچ خط لکھ رہے ہیں اور اوتھے لوگاں نو دے رہے ہیں اور وہ 4000 مکان تعمیر کر رہے ہیں اپنا سلام تے اسلام پیش کر رہے ہیں میں اتھے او آیت کریمہ پڑھنا چاہنا جڑی میں خطبے دے دوران پڑھی جس دا ساڑھے تے اعتراض بڑا ہوندہ ہے میرا رب العالمین ارشاد فرماندہ ہے قل تو سے چوپ رہا کہ کتنا طاقت ودا لے فرمایا قل میرا محبوب فرماؤ انہوں فرماؤ بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون میرا کریم رب العالمین فرماندا ہے اوے اج دے لوگو جڑے اعتراض کرن والے ہو اے تساں مصطفیٰ دی آمد دے اتے کوئی بتیاں لا دیندے ہو مصطفیٰ دی آمد دے اتے لنگر بتا دیندے ہو مصطفیٰ دی آمد دا نام لے کے تساں پتہ نہیں کی خرچے کر چھڑ دے ہو اے کسے بیوہ نو دیتے ہوندے اے کسے یتیم نو دیتے ہوندے کسے بغیر کسے ایسی لڑکی نو دیتے ہوندے جدا نکاح اسے وجہ تو رکے ہوئے ہیں کہ انہاں دے کول خرچہ نہیں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک گلہ تے اس ویلے انہاں نو یاد آ جاندیاں نے جدوں مصطفیٰ کریم علیہ السلام دا میلاد ہوئے جدوں مصطفیٰ دی محفل سجائی جا رہی ہوئے ادوں اے خرچے انہاں نو یاد آ جاندے نے پر ادوں یاد نہیں ہوندے جدوں اپنے سیاسی جلسیاں دے وچ کروڑاں روپے خرچ کر کے انہاں لوگاں نو ذلیل وکھرا کیتا جاندا ہے اور اللہ رب العالمین دے رزق نو وکھرا دی توہین کیتی جاندی
جاندی ادوں کدی بھی یاد نہیں آیا میں صرف میلاد دے نا دی تکلیف ہے میرے آقا علیہ السلام دے غلاموں میں دسنا چاہنا اللہ فرماندا ہے محبوبہ ان لوگوں نو فرماؤ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون رب العالمین ارشاد فرماندا ہے میرا محبوب انہاں نو فرماؤ جدوں تواڈے اوتے رب دا فضل ہو جائے رب العالمین دی رحمت ہو جائے فرمایا اس ویلے کی کرو فبذالک فلیفرحوا اس ویلے تانوں کرنا یہ چاہیے کہ تساں خوشیاں دا اظہار کرو تساں خوشیاں مناؤ فرمایا تسی خوشیاں مناؤ فلیفرحوا هو خیر مما یجمعون اے او دے نالو چنگا ہے جڑا جمع کر کے رکھ دے ہو او دے نالو چنگا ہے جدوں رب دی نعمت تے رحمت ہو جائے جدوں رب دا فضل ہو جائے اودوں خوشیاں مناؤ میرے آقا علیہ السلام دے غلاموں بات میں اختتام والے پاس لے جانا چاہنا جدوں آقا علیہ السلام دنیا تے تشریف لے آئے میرے رب نے اعلان فرمایا محبوب اساں تانوں ساری کائنات واسطے رحمت بنا کے بھیجے ساریاں دے واسطے رحمت للعالمین بن کے آیا میرا محبوب اور میں نو اتنا تے دس رب دا ہور وڈا فضل اس تو کیڑا جڑا مصطفیٰ تو وڈا ہوئے رب العالمین دا سب تو وڈا فضل بھی میرا مصطفیٰ ہے سب تو وڈی رحمت بھی رب دی میرا مصطفیٰ ہے رب العالمین دی ساریاں تو وڈی نعمت بھی میرا مصطفیٰ ہے کیوں وڈی نعمت ہے کیوں وڈا فضل ہے کیوں وڈی رحمت ہے اس واسطے کہ رب فرماندا ہے محبوبہ اگر تینوں نہ بناندا تے زمین نہ بن دی تینوں نہ بناندا تے اسمان نہ بن دے تینوں نہ بناندا تے میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کردا اس واسطے کہ محبوبہ سن تینوں بنایا ہے تے تاں اپنا رب ہونا بھی ظاہر کیتا ہے اور جنوں رب تعالی نے اپنے رب ہون دے ظاہر اظہار دے واسطے جنوں پیدا فرمایا ہے وہ سب تو وڈا رب دا فضل ہو سکدا ہے اور رب دی سب تو وڈی رحمت ہو سکدی ہے اور رب دی سب تو وڈی نعمت ہو سکدی ہے جے اس نعمت دے اوتے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں اس نعمت دا سن کے اس رحمت دا سن کے اس رب دے فضل دا سن کے جے تو باہمیری نے 4000 مکانہ دے اوتے خرچہ کر چھوڑے آئے میرے مصطفیٰ نے انہوں میرا نیک برا کھیا ہے تے جے تو میں ملاد تے مصطفیٰ دی آمد تے خرچہ کریے تے اساں دشمن کی میں بن جانے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آمد مصطفیٰ بہرحال مکتب عشق کا دستور نے رالا دیکھا اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا سمجھنا لے سمجھ گئے بہرحال میں پوچھنا چاہنا کہ اگر طبع حمیری 4000 مکان انہاں نو تیار کر کے تے وہ دیوے مصطفیٰ دے نا تے لوگاں نو ونڈے تے او مشرک یا گناہگار نہ ہوئے بلکہ مصطفیٰ کریم علیہ السلام انہوں نیک آکھن تے جڑا محبوب علیہ السلام دی آمد دی خوشی دے وچ مصطفیٰ دے غلاماں نو بلا کے مصطفیٰ کریم علیہ السلام دے انہاں کلمہ پڑھن والے نو کٹھیاں کر کے انہاں نو مصطفیٰ دیاں نعتاں میں سناوے مصطفیٰ کریم علیہ السلام دے ذکر دے بیانات بھی سناوے اور انہاں نو لنگر بھی کھواوے اتنا تے دسو او بیڑا کام کردا پیا کہ چنگا پیا کردا پیا تے تسی ہوندے ہو جنہاں نو جناب گلی لائی ودے ہوندے تے یار ویکھو نا تساں جو کیتا تساں جو مرچاں لائیاں تساں جو بتیاں لائیاں تے اے مڑ دسو اے دا فائدہ کی ہے اے فضول خرچی نہیں ہو گئی تے تسی نال ہی ہاں یار گل تے تیری ٹھیک ہی ہے ادو ادے بھی ٹھیک ہی ہے تے ادو ادے بھی ٹھیک ہی ہے ادے بھی جناب تسی انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن واہ واہ ایک پاسے دا ہو جا جی اگر ابو لہب ورگا کمینہ میرے مصطفیٰ دا دشمن جنہوں رب تعالیٰ نے قرآن دے اندر
دمکی اور جھڑک اور اس دی سزا سنائی ہوئے جے اگر او بھی میرے مصطفیٰ کریم علیہ السلام دی آمد دے ہوتے اپنی لونڈی نو آزاد کرے نبی سمجھ کے نہیں اللہ دا محبوب سمجھ کے نہیں اپنا بطریہ سمجھ کے کہ بطریہ بتیجہ برا فوت ہو گیا ہے او دے گھر اللہ رب العالمین نے او دی نشانی دیتی ہے تے اس دی نشانی دے آمن دے ہوتے جے اگر او صرف اشارے نالا کے جیڑی لونڈی اس نو آکے تے خوشخبری دیمن آلی ہے کہ تینو بتیجہ ملے ہے اس لونڈی نو آکھے کہ جا اسے خوشی تو آزاد ہیں تے اللہ رب العالمین قبر دے وچ بھی اس انگلی دے اشارے کرن نال اس سے انگلی دے وچوں سوموار والے دن رب العالمین اس نو شربت اور دودھ عطا کرے اور او دے وچوں اللہ رب العالمین انہوں پیون واسطے انہوں چیز عطا کرے اور انہوں تسکین ہو جائے او دا عذاب ٹھنڈا ہو جائے او دا عذاب گھٹ جائے میرے مصطفیٰ دے غلاموں تے جیڑا مصطفیٰ نو اللہ دا آخری نبی سمجھ کے اور دا کلمہ پڑھ کے اور اس دی عزت اور تعظیم دی خاطر جیڑا رب العالمین دے محبوب دے ذکر دی محفل سجائے انہوں رب کتنا عطا فرمائے گا ہون جناب تھوڑی جی گل اے میں سیدھی سامنے تو آٹے پاسے مارنے شروع نہ کرو میں زیادہ لمبی گال نہیں کردا تے کرنی میں صرف تو آٹے نہ آلی میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم تشریف لے آئے آپ دی آمد ہوئی ولادت با سعادت ہوئی ساری کائنات نے خوشیاں منائیاں ساری کائنات دے اتے بہاراں آئیاں میرے آقا علیہ السلام اپنے نال ایک پیغام لے کے آئے جیڑا مقصد لے کے آئے اس مقصد نو اگر بندہ چھڑے بھلا اس مقصد نو پورا نہ کرے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں پھر دسو جیڑا بندہ مان کے بھی او دیاں نہ مننے او دے ہوتے میرے مصطفیٰ کتنے ناراض ہوں ایک تے ہے ہی انمان جس نے منیا ہی نہیں او تے چلو سائیڈ تے رہا ہو جائے جہنم نو تے جیڑا من کے بھی تے میرے مصطفیٰ کریم علیہ السلام فرمان کہ میرا امتی جدوں تو نماز پڑھنا ہے ادو میری آنکھاں نو ٹھنڈک پہنچ دیئے تے اذان ہوندی رہے پنجے ویلے اذان ہوئے دیں چڑے دیں لوے دوپہر تے ہوئے زور ہوئے عصر ہوئے مغرب ہوئے عشاء ہوئے فجر ہوئے جے اپنے ہی دندے چ لگا رہے او دے دھیان ہی نہ کرے تے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی آنکھاں ٹھنڈیاں ہی نہ کرے دسو میرے مصطفیٰ راضی ہون کے ناراض ہون کے اپنی آنکھاں نو گندہ کردہ رہے دن رات نیٹ چلا کے اپنے جناب پیسے بھی ضائع کرے اپنی عقل بھی ضائع کرے اپنی آنکھاں بھی ضائع کرے تو انہوں پتہ ہے کہ سکرین دے بار بار اور زیادہ ویکھن نال آنکھاں دے اوتے کتنا اثر ہوندا ہے دماغ کتنا خراب ہوندا ہے ساری اپنے رب دیاں دتیاں نعمتاں بھی ضائع کرے اپنے رب دا دتا مال بھی ضائع کرے میرے مصطفیٰ دی مخالفت بھی کرے انگریز یہودی عیسائی کمینے دے انہاں دی ایجادات نو بڑی توجہ نال ویکھ کے انہاں دی بے حیائی پھیلائی ہوئی نو بڑا انہاں نو لائک کر دے ہویاں انہاں نو پسند کرے میرے مصطفیٰ دے غلاموں اے دو گلی پالیسی نہیں چلنی یا مصطفیٰ دا ہونا پونا ہے یا پھر انگریز دے نال رلنا پونا ہے تو دس تو کیڑی چیز پسند کرنا ہے جے کل قیامت والے دن تو اے چاہنا ہے کہ میں مصطفیٰ دی بارگاہ دے وچ مصطفیٰ دے قدماں دے وچ میرا اثر ہوئے تو پھر مصطفیٰ دیاں مننیاں پون گیاں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی مننی پوے گی میرے آقا علیہ السلام دی من کے زندگی گزارے گا میرے مصطفیٰ دی خواہش نو پورا کرے گا میرے مصطفیٰ دی پسند نو تو اپنی پسند سمجھے گا پھر تو مصطفیٰ کریم علیہ السلام دا پیارا ہوئے گا اور محبوب دو عالم صلی اللہ علیہ وسلم اپنے روزہ انور دے وچ جدوں تیرا روزانہ دا ریکارڈ جائے گا ادوں میرے مصطفیٰ خوش ہونگے جدوں تیرا ریکارڈ تو جائے گا پورا ادو میرے مصطفیٰ کریم علیہ السلام تیرے تے ناراض ہونگے پریشان ہونگے کہ میرا امتی ہو کے میرا کلمہ پڑھ کے پھر غیرہ نال یاریاں لا بیٹھا
میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اشارہ بار بار ایک بندہ کر رہا ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ بات یہ ہے کہ پورا مہینہ دو ترے جگہ تے حاضری، کدی ایک جگہ تے کدی دو ترے جگہ تے، تو تساں پھسنا ہوندہ کدی ساڑھی دون پنجالی ہر روز بہرحال انشاءاللہ تواڈی کچھ مختصر فرمائش پوری کر کے پھر تو اجازت دے سونا ایک نعرہ لگا، پہلے نوجوانوں پیر باؤ دا پیغام، پھر اس تو بعد ساریاں نو اکو جے۔ پیر باؤ رحمت اللہ علیہ فرما دینے رے راتی رتی سانو نیند نہ آوے اتے دن نو رہے حیرانی، عارف دی گل اوے عارف جانے تے کی جانے نفسانی، او کر عبادت کچھ حاصل کر لے، او تیری ضائع گئی جوانی، او واہ نصیب اسے دا باہو جنہ ملیا پیر جیلانی، کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں پیر اگلے مقام تے فرما دینے، فرمایا ایک موقع ہوئے کہ جدوں اے موت آ جانی ہے، موت آ جاون دو بعد میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا کہ موت تو بعد کئی لوگ ایسے ہونگے جڑے موت دے پھٹے دے اتے بھی مسکراونگے۔ میرے آقا علیہ السلام دے او فرمان نو سامنے رکھیا، او دو نال تیرے میرے کریکٹر دے کردار نو سامنے رکھیا، آج دے اس کردار نو ویکھیا، نال او مصطفیٰ دے فرمان نو ویکھیا کہ مصطفیٰ نے دے فرمایا سے میرے غلام موت دے پھٹے دے اتے بھی مسکران دے نظر آنگے، تے آج دا اے مصطفیٰ دا غلام کی بن گیا ہے، تے انو کی ہو گیا ہے، کہیں انو وگاڑ چھوڑیا ہے، کہیں انو ورغلا کے ہور پاسے لایا ہے۔ آپ فرما دینے اسے حسن دا ذکر کر کے فرما دینے، فرمایا حسن دیکھے او تو رون لیوئی تینوں دتا کس دلاسا، او عمر بندے دی اوے ایویں گزرے جویں پانی وچ پتاسا، او سوڑی سامی
تینوں سٹ چھڑے سنی جتھے پرت نہ سکسیں پاسا تے مالک تے تو او سنیا لکھا منگسی باہو رتی گھٹنا ماسا جس دنیا پچھے اپنا سارا تن من دن قربان کیتے بیٹھا اپنی جوانیاں بھی دے وچ رولی بیٹھا جس دنیا دے وچ اپنا سارا کچھ خراب کر کے رب نو ناراض کر کے سارے جہان دے وچ تو دنیا نو کماون دیاں سوچ رہے ہیں اے دنیا کیوں جائیے پیر پاؤ رحمت اللہ علیہ اس دنیا دے بارے فرما دے نے فرمایا اے دنیا رن ہے پلیتی تے کہتی مل مل دوندے او دنیا کارن لوگ نمانے تے سکھ دی نیند نہ سوندے او دنیا کارن عالم فاضل تے گوشے وڑ وڑ روندے چھڑی اے دنیا باہو وہ کدی لگ کھلوندے تے آخری مشورہ دیندے نے فرما دے نے نال کو سنگی اوہ سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے او تم میں کدی اوہ تربوز نہ تھیون باہیں توڑ مکے لے جائیے او کاواں دے بچے اوہ کدی ہنس نہ تھیون باہیں موتیاں چوگ چگائیے او کوڑے کھو اوہ کدی مٹھے نہ باہو باہیں سیمنا گڑ پائیے یار زندہ صحبت باقی فقیرانہ آئے صدا کر چلے میاں تم خوش رہو ہم دعا کر چلے لوئے لوئے بھر لیں کڑیے جو کچھ بانڈا بھرنا شام پئی بن شام محمد تے گھر جاندی نے ڈرنا اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ جنہاں نے اہتمام کیتا ہے جنہاں تھے تشریف لے آئے جنہاں نے پڑھیا جنہاں نے سنیا اللہ سارے دا قبول فرما کے دارین دیاں بلائیاں عطا فرمائے آمین و مالین دوستو سلام